قرآن روح ایمان جان دین ہست حب رحمت للعالمین. ماشاءاللہ محترم قاری صاحب کے بڑے خوبصورت انداز اندر اللہ رب العزت نے پاک کلام دی تلاوت دے نال اس محفل پاک دا باقاعدہ آغاز کیا کر دیتا ہے. کافی مہمان دوست تشریف لیا چکے نے. ایک اعلان کرنے واسطے باہر والا سپیکر آن کیتا ہے. میاں قدیر صاحب کی طرفوں اعلان ہے کہ بیبیاں واسطے بھی محفل شریف ویکھن دا اہتمام کیتا گیا وے. تے بیبیاں بھی اگر با پردہ آ کے محفل دیکھنا چاہدی نے تے وہ میاں صاحب دے گھر آ کے دیکھ سکدی ہیں. حضرات گرامی قدر ماشاءاللہ کافی نورانی چہرے تشریف فرمان ہیں. موسے تو ہی مہمان تشریف لائے نے. صوفی انصر صاحب پسوال آج رخسار صاحب آج رفیق صاحب کمالے تو قاری عمر فروخ صاحب پکھوال تو صاحب دالیہ حسن ویسی صاحب تسی سارے تشریف فرماؤ. تسی سارے جان دے بنو اور میں کوشش کراں گا جڑے دوسرے نقیب ہوندے نے انہاں زیادہ شعر و شاعری زیادہ ٹائم نہیں لواں گا. جڑی میں گل شروع کیتی ہے وہی ایک گل سنا کے نعت رسول مقبول دا سلسلہ شروع کرنے ہاں اور کوشش کرنے ہاں جلدی جلدی نعت خوانی دا سلسلہ مکمل ہوئے اور بیان جڑا وہ شروع ہو جائے. نعت خوان حضرات بھی تشریف لے آ چکے نے. میں انہاں دے اور تہاڈے درمیان زیادہ حائل نہیں ہوندا. میں عرض کر رہا سا تلاوت تو پہلا کہ اللہ رب العزت نے نبی صلی اللہ علیہ وسلم دی وجہ دے نال ساڈے گناہگاراں تے بڑا کرم کیتا ہے. اور جڑے کرم آئے نے میں عرض کر رہا انہاں چ ایک کرم ہے بھی ہے. پہلیاں امتاں دے متعلق اگے میں گل سنائی ہے دوسری گل سن لو کہ پہلیاں امتاں جڑیاں نے انہاں واسطے شرن حکم سی کہ وہ نماز صرف مسجد میں آ کے پڑھ سکتے سن. نماز جڑی ہے اگر مسجد چ آ کے پڑھن تو انہوں کی نماز ہوتی سی انج انہوں کی نماز نہیں سی ہوتی. اللہ رب العزت نے اپنے حبیب صلی اللہ علیہ وسلم کی برکت کے نال جتھے سرکار نو شانہ کمال عطا فرمائے نے انہوں نے صدقے ساڈے گناہگاراں تے کرم کیتا. سرکار نے فرمایا کہ منو اللہ رب العزت نے باقی انبیاء تے فضیلت عطا کیتی ہے انہاں فضیلتاں وچوں اک فضیلت اے وے جو علت لی الارض مسجدا کہ اللہ نے پوری زمین نو میرے واسطے مسجد بنا دیتا ہے. نماز دا ٹائم ہو گیا ہے تسی پٹھیاں نو پانی لائے ہے مسجد تو دور ہو مجبور ہو مسجد چاہن دا اگر ٹائم نہیں تسی وضو کر کے کپڑا پا کے نماز پڑھ لو اللہ تبارک تعالیٰ تہاڈی اوتھے نماز قبول کر دے. پہلیاں امتاں مسجد وچ آ کے نماز پڑھن تے نماز ہوندی ہے اونج گھر چ نماز نہیں سی ہو سکدی سفر وچ نماز نہیں سی ہو سکدی لیکن اللہ رب العزت نے اپنے نبی دا صدقہ ساڈے گناہگاراں تے کرم کیتا ساری زمین نوں انہاں نے پاک کر دتا ہے. جگہ پاک ہوئے نماز دا ٹائم ہو گیا ہے تسی کپڑا بچھا کے نماز پڑھو اللہ تہاڈی قبول کر لے گا. اس واسطے اسی ملاشی منانے ہاں کہ نبی میں تمہوں نہ انشاء اللہ دساں گا کہ ملاد اسی کیوں منانے ہیں. اسی تے شکر ادا کرنے ہیں کہ اللہ نے سانو اپنے نبی دا امتی بنایا ہے وہ دا شکر ادا کرنے واسطے اسی ملاد منانے ہیں. نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش کرتے ہیں. میاں قدیر صاحب دے صاحبزادے میاں مجاہد صاحب تشریف لیا کے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ ہدیہ عقیدت پیش کرتے ہیں. میاں مجاہد صاحب آفت صاحب اگے آ جاؤ. آفت صاحب